صاحب صدر، تہاڈی اجازت نال اک غزل دے کچھ اشعار نیں۔ بُلاں اتوں ہاسے مک گئے، بُلاں اتوں ہاسے مک گئے، ہنجو اندرو اندری سک گئے۔ اور تیرے نال اے پیار ودھیرا، تیرے نال اے پیار ودھیرا، اوہنوں کہندے کہندے رک گئے۔ اور چاہندی ساں نہ پین وچھوڑے، چاہندی ساں نہ پین وچھوڑے، اوہدیاں سدھراں اگے جھک گئے۔ اوہ جے نہیں تے کوئی نہ تکے، اوہ جے نہیں تے کوئی نہ تکے، سارے جگ دی اکھیوں لک گئے۔ آؤندی سحر دا شور کی پیا، آؤندی سحر دا شور کی پیا، مار کے بوہے ڈیوے لک گئے، بُلاں اتوں ہاسے مک گئے۔ اور اک ہور غزل دے کچھ اشعار نیں کہ اکثر سانوں انھیاں کردے اکھاں والے لوک، اکثر سانوں انھیاں کردے اکھاں والے لوک، ون سونی دنیا تیری، چل وللے لوک۔ لڑ پئے آں تے جھٹ نہیں لنگھنا اک دوجے توں وکھ۔ لڑ پئے آں تے جھٹ نہیں لنگھنا اک دوجے توں وکھ۔ ایویں ہس ہس ہوندے پئے نیں دوہرے، ایویں ہس ہس ہوندے پئے نیں دوہرے تیرے لوک۔ ہمدردی وی کردے لوکی جس طرح کٹن ویر، ہمدردی وی کردے لوکی جس طرح کٹن ویر۔ بہت کمینے لوک نیں ایتھے، بہت کمینے لوک۔ ہمدردی وی کردے ایتھے، ہمدردی وی کردے لوکی جس طرح کٹن ویر۔ بہت کمینے لوک نیں ایتھے، بہت کمینے لوک۔ اور ساڈے نال چروکڑاں بہہ کے گلاں کر لے دو، ساڈے نال چروکڑاں بہہ کے گلاں کر لے دو۔ دنیا پھریاں لبھنے نہیں او ایڈے کیرے لوک۔ اج چناں دے کنڈے کھڑیاں اک سنی اے واج، اج چناں دے کنڈے کھڑیاں اک سنی اے واج۔ دو روحاں نوں ملن نہیں دیندے اس دنیا دے لوک۔ اور بھول پنے چ بھل نہ جاویں نی رخسانہ سحر، بھول پنے چ بھل نہ جاویں نی رخسانہ سحر۔ بہتے ول ولیویں رکھن بہتے سدھے لوک۔ اکثر سانوں انھیاں کردے اکھیاں والے لوک۔ اور اک پنجابی نظم ماں بولی دے حوالے نال، پنج جماعتاں۔ توں پگڑی بابا دے سر دی، توں ویر دے مونڈھے دا پرنا۔ توں پگڑی بابا دے سر دی، توں ویر دے مونڈھے دا پرنا۔ مینوں ماں نے لاڈ وچ آکھیا سی، توں کجھ وی انج دا نہیں کرنا۔ تیرے پیو دی پگڑی ڈھہوے نہ، تیرے ویر دا مان وی ٹٹے نہ۔ تینوں اوکھیاں کالج بھیجیا میں، میری گل دی لاج نبھاون لئی۔ توں 14 جماعتاں پڑھ کے وی مینوں لگی پنج جماعتاں جیہی۔